اللہم صلی اللہ سیدنا مولانا محمد الباری صلی اللہ علیہ شاعر لکھتے ہیں کہ مصطفیٰ دا جگر کربلا دے اندر سبحان اللہ سبحان اللہ مصطفیٰ دا جگر کربلا دے اندر مصطفیٰ دا جگر کربلا دے اندر ظلم سازاریا دکھ پچیناریا مصطفیٰ دا جگر کربلا دے اندر مصطفیٰ دا جگر کربلا دے اندر ظلم سازاریا دکھ پچیناریا ہو کے راضی خدا دی رضا دے ہوتے ہو کے راضی خدا دی رضا دے ہوتے بیٹے بھائی بھتیجے کو ہے داریا مصطفیٰ دا جگر کینے ظلم و ستم دے طوفانہ اندر کینے ظلم و ستم دے طوفانہ اندر چل دے مانگو چمک دا دمک داریا چل دے مانگو چمک دا دمک داریا واہ حسین ہو گئی واہ حسین ہو گئی واہ حسین ہو گئی واہ حسین ہو گئی تیر ہنس کے بدن دے جھلے داریا مصطفیٰ دا جگر کربلا دے اندر مصطفیٰ دا جگر کربلا دے اندر جس دے نانے محمد دی چوسی زبان جس دے نانے محمد دی چوسی زبان اس نو پانی دی بالکل ضرورت نہ ہے اس نو پانی دی بالکل ضرورت نہ ہے زخم کھانداریا خون چلداریا زخم کھانداریا خون چلداریا نال لوٹے بدن نور گئنداریا مصطفیٰ دا جگر کربلا دے اندر مصطفیٰ دا جگر بڑا قیمتی جملہ نے نظر اچھیا کو سبحان اللہ علی اکبر دی شان جوانی دیتی علی اکبر دی شان جوانی دیتی قاسم مصغر تے اونو محمد دیتے قاسم مصغر تے اونو محمد دیتے پیش کر کے 72 دیاں قربانیاں پیش کر کے 72 دیاں قربانیاں عرش والے نو توبے بھیجنا اور پیش کر کے 72 دیاں قربانیاں عرش والے نو توبے بھیجناریا مصطفیٰ دا جگر کربلا دے اندر مصطفیٰ دا جگر اور حضرات چھڑ نمازاں تے آکے حسینی ہمیں چھڑ نمازاں تے آکے حسینی ہمیں وہ حسینی نہیں وہ حسینی نہیں بے شک چھڑ نمازاں تے آکے حسینی ہمیں وہ حسینی نہیں وہ حسینی نہیں پیر دارہ کے سر اپنا سجدے اندر پیر دارہ کے سر اپنا سجدے اندر تسبیح فردانیہ سر کٹیناریا اگر سبحان اللہ گنوا دے مولا جملہ دے سامنے ہے اجتی ناز نمازیاں کو ناز دا ساز حسین سر جھک دے نہیں کہ کفر ابو راز دراز حسین کوئی نہ مننے انہی مرضی بے نیاز دا ناز حسین شادیاں خالی رام سے ٹکرائیں بڑی اصل نماز حسین پیر تارک کے سر اپنا سجدے اندر اور حضرات کو اجازت گھن کے ایک جملہ دے سا کہ جدو مویا داوی جیسا ماتم نہیں جدو مویا داوی جیسا ماتم نہیں زندہ جاوید دا کیوں میں ماتم کروں زندہ جاوید دا کیوں میں ماتم کروں کربلا دے شہیدانوں میرا ایمان کربلا دے شہیدانوں میرا